میرے تمام سنن والے دوستاں نوں تے ویکھن والے دوستاں نوں، جیہڑا ساڈا یوٹیوب تے چینل ویہندے نیں عمر چٹھہ 0786، اوہناں نوں میری طرفوں، میری ٹیم دی طرفوں السلام علیکم۔ جناب، اسیں اج اپنے سیگمنٹ پنڈ دے نظارے نال اج تہانوں اپنے پنڈ نویں لاہور دی سیر کران لگے آں۔ اس ٹائم اسیں اڈے تے کھلے آں تے پچھے ساڈے نیں جناب مزمل صاحب پکوڑیاں والے، جلیبی دے پکوڑے کافی اچھے بناندے نیں۔ مچھی وی تل لیندے۔ تے مچھی وی تل لیندے نیں، جیہڑا کوئی لے کے آوے اوہنوں تل دیندے نیں۔ تے ایہہ ویکھو جناب، نیڑے کرو جی کیمرہ مین ذرا، ایہناں نوں پکوڑے وکھاؤ۔ ایہہ ویکھو جناب، ایہہ نیں ساڈے بھائی مزمل صاحب، سلام لے لو جناب۔ ایہہ بڑے مشہور پکوڑے نیں ساڈے علاقے۔ ایہہ بڑے، ایہناں دے پکوڑیاں the test اچھا اے، کدی کھا کے ویکھو تے فیر تہانوں پتہ لگے، اسیں تے کھاندے ای رہندے آں۔ کنے عرصے توں کم کر رہے او جناب؟ ایہہ جناب، کنی دیر توں ایتھے سلوکے والے اڈے تے کم کردے پئے او؟ 12 کو سال۔ ہاں جی۔ نویں لاہور تے سلوکیاں دے بس سٹاپ تے ایہہ بھا ہوراں نویں شاپ پائی اے۔ ایہہ ویکھو جناب، اپنے سلوکیاں والے اڈے تے نویں شاپ اے۔ السلام علیکم سر، کی حال؟ ٹھیک۔ ایہہ جناب ایتھوں سیمنٹ، ہر قسم دا سیمنٹ نیں، ایہہ دوناں شوناں نیں، رسے نیں، کھرپے، رمبے، بیلچے۔ ایہہ نویں شاپ بنی اے۔ اپنے سلوکیاں والے اڈے تے ہر قسم دی چیز ایتھوں مل سکدی اے۔ سنگل لینے ہون، رسے لینے ہون، بیلچے، ہتھوڑیاں، گینتیاں، کہیاں وغیرہ سب کجھ کھل لبھ جاندا۔ ایہہ میرے جناب چاچے صغیر بٹ the دکان اے، پکوڑے سموسے بہت ای مزیدار ایہہ وی بناندے نیں تے اوہ سانوں کھلار گئے نیں، آہندے نیں ایتھے کھلووو، نالے کھاؤ تے نالے دکان دی ویڈیو بناؤ۔ ایہہ ویکھو جناب، سلوکی اڈا تے نواں لاہور مشترکہ بس سٹاپ اے دوواں پنڈاں دا۔ تے اج تہانوں اسیں تہاڈے پنڈ نویں لاہور دے نظارے وکھان لگے آں۔ اس توں پہلوں ساڈا چینل عمر چٹھہ 0786 نوں سبسکرائب کر دیو، لائک کر دیو، شیئر کر دیو تے ٹلی وجا دیو۔ ایہہ جناب، اپنے بس سٹاپ تے اسیں آ گئے آں۔ اپنے پیر علی شاہ، اوہناں دی شاپ آ۔ ماشاءاللہ ہر قسم دے جوس، کھٹائیاں، پیسٹریاں، کریم رول، دال، نمکو، مونگ پھلی علی پور ریٹ تے لبھدے نیں ایتھوں۔ ایہہ ساڈے اڈے تے اک ہور اضافہ ہویا، بہت ای اچھی دکان بنائی اوہنے۔ ہر قسم دے کولڈ ڈرنک مل رہے نیں ایتھے۔ آہ جناب جتیاں والی دکان اے سائیں جاوید احمد سلطانی دی۔ ایہہ جتیاں والی دکان اے۔ تے آپ ہورے رضا ربدی نال کتھے ٹر گئے نیں؟ دکان دے اگے وی مار ذرا جی۔ آہ کاریگر وی وکھا دیو، پتر ای نیں اپنے سارے۔ بنائیں سو، آئے ای سامنے، بنائیں سو۔ آہ ساڈے اڈے دے ہیرو نیں جی۔ ایہہ میرا جی بڑا ای دوست اے، گہرا دوست اے، لیکن انٹرویو نئیں دے رہیا، ویکھو۔ کدی غرور نئیں کیتا۔ پچھوں اگے ہوندا اے تے اگوں اگلے پاسے نئیں ہوندا۔ السلام علیکم جی۔ نئیں نئیں، اینے کو کونی۔ ایہہ دکان دا ناں ای بڑا اوکھا اے مینوں تے۔ نئیں، تسی اگے دسو، سپیئر پارٹ لبھدا سارا کجھ۔ ایہہ وی جی سلوکی سٹاپ تے اک سپیئر پارٹس والی دکان اے، ورق افریقیہ۔ تے ایتھے جناب موبائل وی، گانے شانے وی موبائلاں چ ہوندے نیں۔ آئی بھا ہوری نویں بیٹھے نیں۔ جناب، ہر قسم دا سپیئر پارٹ ملدا ایتھوں، سلوکی چٹھہ اڈے توں۔ ہیٹراں دا، موبائلاں دے وی، گانے شانے وی ہو جاندے جے۔ آؤ جی۔ اپنے بس سٹاپ تے ٹائراں والی شاپ چاچے خادم دی، کافی عرصے توں ایتھے کم کر رہے نیں ٹائراں دا، کسے تعارف دے محتاج نئیں اے۔ بے شک۔ نیت نال کم کردے نیں، ساڈے نال دھار دھور وی کر لیندے نیں۔ جدوں کوئی ریڑھی نوں میں پنچر لوانا ہووے، ہوا شا فری بھر دیندے نیں تے تاں بہہ کے ویڈیو بنوائی ایہناں دے۔ حیوانات والے پتہ نئیں کتھے نس گئے نیں بند کر کے۔ ڈاکٹر ناصر نواز چٹھہ صاحب نیں۔ اج بڑا موسم پیارا، ٹھنڈا موسم بنیا۔ ٹھیک ہو؟ اے جناب اپنے سلوکی سٹاف تے حسن سٹیل ورکر۔ استاد جی، گل کی اے؟ چکر تے دسو پہلاں۔ ایتھے جناب گرلاں، دروازے، کھڑکیاں تیار کیتیاں۔ او چکر تے دسو جناب۔ نہیں، ایہہ گل نہیں ہے۔ ایہہ جناب ساری ایتھے کھڑکیاں دروازے بناندے نیں۔ وجہ وی نہیں تیار ہوندی، جنی مہنگائی اے۔ آہندے نیں مہنگائی بڑی اے، لوہا بڑا مہنگا ہو گیا تے ایتھے کھڑکیاں دروازے نہیں، ایتھے ونجھ بنائے جاندے نیں، اینی کو مہنگائی ہو گئی اے۔ ایہہ جناب ہر طبقہ جیہڑا نا، اوہ مہنگائی دے خلاف آواز اٹھا رہیا۔ ساڈی عمران خان دی حکومت توں خصوصی اپیل اے کہ ایہناں دے وچاریاں دے نال کوئی ساڈے مزدور طبقے نوں سڑک دا توں پاکستان بدلنا، تے ایہناں تے ایہہ خصوصی ایہہ جناب گورنمنٹ اگے درخواست اے کہ مہنگائی دے خلاف نا کوئی ایکشن لوو، ماڑا بندہ ماریا جائے گا۔ سٹاپ تے رشی ہیئر ڈریسر، ایتھوں جناب رنگ گورا کرن والیاں کریماں، چھائیاں ختم کرن والیاں کریماں وی دستیاب نیں۔ تے پروپرائٹر اورنگزیب صاحب، جنہاں دا تعلق سلوکیاں نال اے۔ تے کوشش کرنے آں اندر جان دی، جے وڑن دی۔ جناب ایتھے ایدھوں جناب ویکھیا جے، کونی کم پچھے رک چلا۔ بینر شینر لگ گیا تہاڈی دکان دا۔ ایہہ جناب 24 سال جیہڑی پرانی ویڈیو اپلوڈ کیتی سی، اوہدے وچ وی ایہہ بندہ ہے سا جی۔ واقعی اوہی جو ہے، بڑا سنجانیا۔ ایہہ اوہی اے بندہ۔ پورا سنجانیا جی۔ کرکٹ دی دنیا چ، سنوکر دی دنیا چ، ہر گیم وچ ایہناں دا اک بے تاج بادشاہ نیں۔ تے ایہہ آپ اگر ساڈے کیپٹن صاحب نوں کوئی پیغام دینا اے باہر تے دس دیو اوہناں نوں۔ کیپٹن صاحب نوں آکھو مر جاؤ ایس زندگی نال۔ پیس کیویں پیندا اے؟ ہاں جی، ایہہ سید علی مہر شاہ صاحب دا نوکر اے۔ ساڈے استاد ہوراں دی گیم ویکھو۔ واہ جی واہ۔ کلے ہی آپ اُتے کھلو کے ویو لے رہے نیں ساڈے کیمرہ مین، ماشاءاللہ۔ دیاں گے سارا لاں۔ گڈے والا جیہڑا سنڈے نوں کٹ رہیا، وگو تک وچارے نوں کٹدا پیا۔ کسے آئے صاحب، سنڈے والے نوں ذرا لاؤں کلاس ایہدی۔ ایہہ جناب اپنے خوبصورت ماحول ویکھو اپنے نویں لاہور دا۔ ایہہ جناب پٹھے، ایس پاسے گندم اے جیہڑی کہ پچھیتر۔ تہاڈے پنڈ نویں لاہور دے وچ داخل ہو گئے آں۔ سب توں پہلوں اسی تہانوں بھا صابر بٹ صاحب دی حویلی وکھانے آں۔ ایہہ صابر بٹ صاحب نیں، اوہناں دی حویلی اے۔ تے جنہاں مالداری وکھاؤ جی بٹ صاحب دی۔ ماشاءاللہ، بہت صاف ستھرا، بہترین ماحول بنا کے رکھیا۔ پراں کتے جے، اوہناں دا وی دھیان رکھیا جے، کندھ وی ٹپ آؤندے جے۔ ایہہ ویکھو پراں۔ ایہہ بٹ صاحب دی حویلی اے، آپ کوئی نہیں، شاید کدائیوں ٹریکٹر ٹرالی لے کے ٹر گئے نیں، ریت پئے سٹدے نیں پٹھے تے۔ پیدل ہی آؤ کہ ایہناں نہ وکھاؤ بار بار۔ وسیم ہوراں دی اے۔ بحرین ہوندا اے منڈا۔ اچھا۔ وسیم۔ ایدھر پچھے وی کرو، ایہناں دی تعریف کر دئیے مچھی فارماں دی۔ ایہہ تھاپیاں گوہے وی وکھا دے بھجے ٹٹے۔ ایہہ پچھے جناب، ایہہ فش فارمنگ اے۔ فش فارم نیں پچھے۔ اج کل فارمنگ دا شعبہ جیہڑا، اوہدے چ بڑا لوکی منافع کما رہے نیں۔ جیہدے کول 1 کلہ اے، اس وی فارم بنا لیا، جیہدے 100 کلہ اے، اوہ وی کوشش کر رہیا کہ کنک مونجی چھڈ کے تے۔ ایہہ جناب ویہندے جاؤ اپنے نویں لاہور دے نظارے۔ اسی ایس ٹائم اک دن بارش تے 10 دن گارے۔ ہاں۔ آہ ویکھو جناب، اپنے پنڈ نویں لاہور دا نظارہ، اک دن بارش تے 10 دن گارا۔ ویکھو ہاں، ہے نا، ہر شے تہاڈے اگے رکھ دتی اے کہ ماحول ویکھ لو اپنے علاقے دا۔ جیہڑے ملک وچ ہو یا ملک توں باہر ہو، یورپ وچ زیادہ بندے ہوندے نیں نویں لاہور دے، اوہ ویکھ لین، ساڈیاں لتاں نہ کھڑیاں کر کے سدھے پئے ہوندے۔ ایہہ جناب ویکھو۔ ایہہ گوندلاں دی حویلی اے، جنہاں نوں سندھیے وی آہندے نیں۔ آہ گوہا لائے نیں کندھاں نال، اتے چریپڑیاں رکھیاں نیں تے کئی دا کجھ اے۔ ایہہ جناب میرے چاچے شبیر بٹ the حویلی اے تے خادم بٹ صاحب ٹائراں والے۔ ایہہ دو گھر ایتھے ہوندے نیں، بلکہ پنج چھ گھراں دی ایہہ مشترکہ حویلی ایتھے اکٹھی بنائی نیں۔ تے آہ گدھی بجھی جے، کھوتی بجھی اے چاچے خادم دی۔ گوندل صاحب، چاچا رحمت علی گوندل، ٹریکٹر ٹرالی والا، ایہہ اوہدے صاحبزادے نیں۔ اپنا مال مویشی رکھیا نیں، پٹھے شٹھے پاندے نیں تے باہروں وی ہو آئے نیں اک ادھی وار۔ اوہناں آکھیا، "ٹر جو، تہاڈے نال دے بڑے نیں ایتھے۔" تے ہن مزہ۔ آہ ویکھو، تہاڈے کول نہیں آ گئے۔ سناؤ، کی حال اے؟ ٹھیک او؟ اچھا جی۔ اللہ دا کرم۔ ایہہ کرو جی، دسیا جی۔ ایہہ جناب میرے چاچو ہوری نیں، بڑا ایہناں نال میرا پیار محبت اے۔ چاچو شبیر صاحب، اوہ پچھے ایہناں دی حویلی تہانوں وکھا دتی اے۔ الحمدللہ اپنا کم شم کردے نیں۔ بچے کوئی اک دو باہر وی ہوندا نیں۔ آہ سردی سُردی دی وجہ توں پٹھے تے کونی بدھ رہے۔ پٹھے نہیں ہو رہے، بڑا مشکل۔ واحد بٹ صاحب، ویکھ لو، تہاڈا بھرا کتھے آ گیا۔ واحد بٹ صاحب۔ جی ہاں، جی ہاں۔ آہ ویکھ لو، چاچے ہوراں نوں وکھا دتا۔ ہور ٹھیک او؟ ہاں، ٹھیک اے، لگ گیا۔ ہور کی سیوا کریے تیری؟ مہربانی۔ ایہہ تاں ہن جیہڑا دیکھنا نا جرمن تے۔ ہاں، ماشاءاللہ۔ ایہہ اپنا سلوکی بھٹھے تے کم کردے نیں۔ ماشاءاللہ۔ تے حق حلال دی مزدوری کر کے اپنے بچیاں دا پیٹ پال رہے نیں۔ ماشاءاللہ۔ مہربانی چاچا جی، ایہہ تسی پوری دنیا تے جاؤ گے ہن۔ ہاں۔ جے موبائل ٹچ ہے جے تے اوہ تہانوں دس دئیے، ویکھ لیا جے۔ چلو فیر ہن فروخ کوئی انجوائے کر رہی اے کھبل کھا کے آ۔ ایدھر کھلوو، سارے اکٹھے ہو۔ کرو نا۔ ویکھ ساڈی حالت اے۔ ایہہ جناب ویکھو۔ ایدھر ذرا سامنے آؤ تے۔ ساڈے ویر نیں اسحاق بٹ صاحب دے ڈیرے تے اسی پہنچ گئے آں تے تہانوں اوہناں دے مالداری وکھانے آں۔ آہ گاواں مجھاں دا ایہناں نوں بڑا شوق اے۔ کدی کدی لیلے وی اکٹھے ای لے آؤندے نیں پنج ست عید۔ ہائے حافظ صاحب جی۔ ایہہ حافظ صاحب جی، حافظاں نوں ویکھ لو، پالا نہیں جے لگدا، نہائی آؤندے نیں تے۔ آہو۔ آہ جناب کہوہ بنان والا ایتھے اک لگا پھردا اے۔ ایہہ ساڈے ویر دا شوق ویکھو۔ اج لیلے آندے نیں، اجے لیلے نہیں آندے قربانی واسطے۔ آ گئی ویڈیو تہاڈی نیٹ تے۔ نیڑے آ جائیے۔ ہاں، پچھے، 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 پچھے۔ ایہہ جناب پٹھے نیں۔ اج کل ککر پے رہیا، پٹھیاں دی بڑی کمی ہو گئی اے۔ چلا لیا جی۔ ایہہ جناب اسی آ گئے آں تہاڈے نویں لاہور دے بالکل کول آ گئے آں۔ ہاں، تہانوں گھر وکھا رہے آں۔ گوندل صاحب دے گھر نیں، گوندلاں دیاں رہائشاں نیں۔ چاچے محمد حسین دا گھر وی ایتھے ای اے۔ آہ ویکھو جناب، خوبصورت ویو ویکھو اپنے پنڈ دا۔ آہ ویکھو جناب، ایتھے مارو ہاں ادھر۔ آہ جناب ویکھو، چاچے رحمت علی گوندل دیاں مجھاں بجھیاں نیں۔ 100 روپے کلو تے پہاڑاں دا تحفہ املوک 60 روپے دی ادھا کلو، املوک 60 روپے دی ادھا کلو جی۔ پہاڑاں دا تحفہ املوک تے میوہ کھجور تے نویں چھواریاں دے نال اج گڈی بھری کے باہر بازار چ آ گئی اے جی۔ ایہہ جناب بھاری سردیاں دا خشک میوہ سردیاں چ ویچ رہے نیں، کھجور، چھوہارا، اخروٹ، بادام، پستہ سب ایہہ تہاڈے سامنے تہاڈے پنڈ چ لے۔ 200 دے 2 کلو دے نویں چھوہارے بھائی۔ ایہہ جناب تہاڈے پنڈ دا، تہاڈے نویں لاہور دا گرلز پرائمری سکول اے۔ اج کل سردی دی وجہ توں بچیاں نوں چھٹیاں ہوئیاں نیں۔ ایہہ جناب گورنمنٹ پرائمری سکول۔ ایہہ جناب ساڈے عدنان ریاض چٹھہ صاحب نیں، سلوکیاں دے۔ تے علی پوروں کوئی شاپنگ کرن گئے ہن تے اوتھوں واپس آ رہے نیں۔ بڑے پیار والے ویر نیں جی ساڈے اپنے۔ سیٹھ ہوری وی بھائی نیں اپنے۔ ہاں، سارے ویر۔ سیٹھ ہوراں دیاں ویڈیو دیکھ رہے آں تے بڑیاں اچھیاں۔ بڑی مہربانی جی۔ جی، جی۔ آہ چکی 80 روپے۔ السلام علیکم۔ ایہہ جناب اپنے گوندل صاحب دی چکی اے۔ یقین کرو، کوئی ایہہ نہیں منہ تے کھڑے نیں۔ سلوکی، منڈیالہ، منچر سب نالوں رعایت آٹا پیہندے نیں۔ سلوکیاں توں کافی بندے ایتھے آٹا پیہان آؤندے نیں۔ ہن سلوکیاں دے بندے بھاویں مینوں شامل لترو لتر ہوئے، میرے نال ہو جان۔ ایہہ تہاڈے پنڈ دے ہی نیں، ویکھو۔ طارق بٹ صاحب دے چھوٹے بھائی نیں۔ 80 روپے دی ادھا کلو، 150 دی کلو۔ بڑے پیار والے جی نیں وی جناب، ساڈی بڑی عزت کردے نیں۔ مہربانی جیہڑے ساڈے واسطے سائیکل لائے۔ ڈپو کھل گیا جی، 100 روپے کلو، 100 روپے کلو بھائی۔ ایہہ اپنے علاقے دیاں ویڈیو بناؤندے، ماحول کوئی۔ آہ جناب، ایتھے مکان تیار ہو رہے نیں، بھاری شٹرنگ کردے پئے نیں۔ آؤ جی، مزدور طبقے واسطے۔ آ جے جناب، میں گھر وچ مستری واڑ بیٹھا جے، لما ہی کھلارا کھلار بیٹھا جے۔ ایہہ جناب، جیہڑی ساڈی نظم سی نا پہلی، تساں سنی ہووے گی کہ جند سولاں تے چاڑھ بیٹھا جے، میں تے گھر وچ مستری واڑ بیٹھا جے۔ ایہہ شٹرنگ والے نیں وچارے۔ اک شعر سناؤ۔ ایہہ شٹرنگ والے نیں تے ایہناں نال تاں آ گیا، مستری ہوندے۔ ویہڑے وچ کھلو کے۔ اچھا، اوہ چٹھہ صاحب آہندے پئے نیں، اک ہو جائے شعر اوہدا کہ اکو مسئلے دا کڈھنا حل سی، لیٹرین دی بس کیتی گل سی، لما کھلارا کھلار بیٹھا جے، میں تے گھر وچ مستری واڑ بیٹھا جے۔ ایہہ جنہاں دے ہے نیں، اوہناں غریباں نوں پچھو۔ لیکن اگر دوسری طرف ویکھیے تے مزدور طبقے دا کوئی حال نہیں۔ یقین کرو، گھیو 230 روپے کلو ہو گیا۔ ایڈا ظلم مزدور طبقے نال۔ ایہہ وچارے 700-700 دیہاڑ لین والے، ایہہ گھیو لین کہ ٹینڈے لین کہ آلو لین، گنڈھے لین، بجلی دے بل تارن، گیساں دے، گیس ہے ہی کونی۔ ایہہ جناب ساڈے پنڈ دے نیں سکندر مہر صاحب، چاچا جی ریاست علی دے بیٹے نیں تے ایہہ سیاسی رہنما وی نیں، ٹھیک اے۔ تے پچھلے دناں چ ساڈے چاچے ہوراں دی وفات ہو گئی، اللہ تعالیٰ اوہناں نوں جنت وچ جگہ عطا فرمائے۔ تے ساڈی گل ہن ایہناں نال ہی اے۔ ایہہ ساڈے کول گزر رہے سن، اساں آکھیا ذرا تسی لنگھ گئے سن، بگانیاں ہر کولوں ہی لنگھ گئے سن، آواز ماری تے کھلوتے نیں۔ مہربانی ایہناں سانوں ٹائم۔ صابر بٹ صاحب نیں ساڈے تے ماشاءاللہ بڑا کم شم ایہناں دا سیٹ اے، پنڈی وچ شٹرنگ دا کم کر رہے نیں۔ سارو مہر جیہڑے سلوکی ٹیچر سن، اوہناں دے ایہہ چاچو نیں۔ ہاں جی، ایہہ مسجد۔ مہربانی بٹ صاحب، میرے کلاس فیلو وی رہے نیں۔ واہ۔ کھجوراں کھاؤ۔ ایہہ جناب تہاڈے پنڈ دی مسجد اے، غوثیہ رضویہ حنفی بریلوی۔ ماسٹر ہوری وی بڑے شعر و شاعری نال جیہڑا نا شوق رکھدے جے۔ کیہڑے؟ آہ جیہڑے گئے نیں نا۔ کیہڑے نیں؟ انور صاحب۔ کیہڑا ماسٹر انور؟ یار، نویں لاہور دے نیں۔ اچھا۔ کھوکھر صاحب۔ آہ جناب بٹ صاحب آ گئے نیں ساڈے سامنے۔ بابر جنڈا صاحب، ایہہ میرے بچپن دے فرینڈ نیں تے اج کل ایہہ بڑے بزی نیں۔ ایہناں نوں سر خُرکن the time نہیں لبھدا پیا۔ ساڈے کول میریاں لتاں چ لیا کے ماریا۔ ایہہ ویکھ لو یاماہا۔ نظارے ویکھو، ویکھو جناب، کڈیاں کڈیاں کوٹھیاں نیں تہاڈے پنڈ نواں لاہور وچ۔ آ درشن۔ چھیتی آؤ حاجی صاحب ٹر کے، تہاڈی ویڈیو بنائیے اک واری۔ پنگا کوئی نہیں۔ ایہہ جناب میرے وڈے بھائی نیں تے اج کل تہاڈے، پہلوں میں کردا رہیا، ہن ایہہ تہاڈے پنڈ چکن دی دکان لاندے نیں تے ایہناں نال تعاون کریا کرو۔ ایہہ میرا بھرا جے وڈا، ٹھیک اے۔ تے باہر جیہڑے رہندے او، ایہہ وی فون کر دیا جے گھر کہ ایہدے کول گوشت لیا جے۔ آ میرا جناب چاچا ہدایت آ گیا پٹھے لے کے۔ آ چاچا ہدایت آ گیا، مجاہد دا ابا، مائیکل دا ابا جی، آ ویکھ لو۔ ہور ٹھیک ہو چاچا جی؟ بس ٹھیک۔ ایہہ جناب سروں دا پھل اے، سرسوں دا، جیہدا تیل وی نکلدا اے۔ ایہہ سرسوں دا پھل اے۔ بہت اچھی خوشبو اے جی۔ پنڈ نویں لاہور دا گورنمنٹ پرائمری سکول بوائز، ایہہ لڑکیاں دا سکول اے۔ ایہہ ویکھو جناب، موسم سرما دیاں چھٹیاں ہوئیاں نیں، اس وجہ توں بند اے سکول۔ اج اونج وی اتوار اے۔ تے اج ہے وی سنڈے وے۔ تے ایدھر کرو جی، درشن کرائیے۔ واہ جی واہ۔ مارو جی کھلارو۔ ایہہ ساڈے ویر نیں، ایہہ انصر صاحب نیں، 10-12 سال سعودی عرب رہ آئے نیں۔ رنگ چ کوئی فرق نہیں پیا، 10-12 سال سعودی عرب رہ آئے۔ رنگ اوہی اے جیہڑا ہے۔ تے اج کل شاپ پائی نیں کھل چوکر دی، سلوکی چائی۔ ٹھیک اے، اک اگے باجے والا، اک پچھے، اک سائیڈ تے۔ اوہ چھلی سا جے۔ کھانی جے تے کھلار لیندے آں اسیں۔ جان دیو سو۔ ایہہ جناب اسیں آ گئے آں اپنے بڑے میرے پیارے ویر نیں شہباز کھوکھر صاحب، اوہناں دی حویلی دے کول آ گئے آں۔ کافی سارے شوق ایہناں رکھے نیں۔ تے ہن اسیں حویلی دے اندر جانے آں تے تہانوں وکھانے آں، تسیں اپنی اکھاں نال ویکھ سکو کی کی شوق نیں ساڈے شہباز کھوکھر صاحب۔ ہاں بھائی، ایہہ جناب ساڈے ویر شہباز کھوکھر صاحب دی حویلی اے۔ اپنیاں اکھاں نال ویکھ سکدے او کیہڑے کیہڑے شوق ایہناں رکھے نیں۔ دنیا دا ہر شوق رکھے ایہناں۔ ککڑ رکھے نیں چنگے توں چنگے۔ ایہہ ویکھو جناب۔ بہت ہی اچھے ماشاءاللہ جانور رکھے نیں، بہت ہی شوق ایہناں نوں۔ ایہناں دا ناں اک ایس علاقے چ کبوتر بازی ولوں وی تے ایہہ ککڑاں ولوں وی۔ ایہناں دا شوق اے، اللہ تعالیٰ ایہناں نوں زندگی دیوے، انج ہی ایہناں دا شوق قائم رہوے۔ ایہہ جناب ویر ہوراں دا شوق ویکھو ساڈیاں دا۔ کتا وی وکھا دیو ویر دا، کتا ویر دا۔ ایہہ جناب ساڈے کھوکھر صاحب دا کتا اے۔ میں پیا نا جناب، کوئی چیز اے تے تہانوں ماڑی نظر نہیں آؤن لگی، شوق دی گل اے۔ ایہہ جناب ویکھو، کتا اوتوں چنگا رکھیا نیں۔ ایہہ اوہناں لوکاں نوں قدر اے جنہاں ایہہ رکھے نیں، جنہاں نوں پتہ اے ایہناں دا۔ ساڈے واسطے ککڑیاں ککڑ ہی نیں، لیکن ایہہ کھوکھر صاحب نوں پتہ اے اوہناں کنی محنت نال ایہہ بنائے نیں۔ ایہہ جناب ایہدے نیں بچے نیں، پٹھیاں پٹھے۔ اللہ کھوکھر صاحب نوں زندگی دیوے، بہت ہی اچھا شوق اے ایہناں دا۔ ایہہ جناب ویکھو، جوڑے رکھے نیں نا وکھرے کر کے۔ بانس وڈھائے نیں آیا ساں۔ تقریباً کوئی 3 کو مہینے ہو گئے نیں۔ ویکھو جناب کھوکھر صاحب دی حویلی۔ ایہہ جناب ویکھو، ساڈے کھوکھر صاحب دیاں گاواں ویکھو، ولایتناں آسٹریلین گاواں۔ صرف اوہ ذرا ٹھنڈ پے رہی اے تاں سنگڑ کے اکٹھیاں ہوئیاں نیں۔ جدوں دھپ لگی فیر ویکھیا جے، فیر تہانوں وکھاندے ایہناں دیاں کھلنیاں۔ ایہہ جناب ویکھو۔ ماشاءاللہ جی، اللہ تعالیٰ ہر شے دتی اے ایہناں نوں تے شوق پورے کر رہے نیں۔ ایہہ جناب ریڑھی کھڑی اے پٹھیاں والی۔ ایہہ ٹریکٹر رکھے آ نیں، کافی زمیناں وی نیں ماشاءاللہ ایہناں خریدیاں۔ سارے ای سیل نیں۔ ایہہ جناب ویکھو، ہے کوئی ماڑا بندہ انج دا اینا شوق کر سکدا؟ خصوصی طور تے ایہناں نوں اساں آکھیا سانوں ذرا کوئی 2 منٹ ایہناں دی وکھاؤ پگڑ۔ تے ایہہ جناب ویکھو لائی اپنے سامنے اکھاں دے۔ جیہڑے شوق رکھدے نیں ککڑ دی لڑائی دا، ویکھ لو۔ ایہہ ویکھو جناب، واہ جی واہ۔ اک منٹ۔ ویکھو جناب، واہ جی واہ، واہ بھائی واہ۔ ایہہ جناب، ایہناں ایویں نہیں رکھے، کھوکھر صاحب دا ناں اے ایس علاقے چ، ضلع گوجرانوالے چ۔ ایہناں دا ایہہ شوق جیہڑا ایہناں دا بڑی دور تک جاندے نیں اپنے جانور لے کے۔ کبوتر بازی ولوں وی کافی ناں اے ایہناں دا، وڈے وڈے ٹورنامنٹ چ حصہ لیندے نیں۔ نرے ایویں رکھ کے دانے ای نہیں پاندے، ایہہ کجھ کر کے ای وکھاندے نیں۔ ایہہ ویکھو جناب کھوکھر صاحب دے جانور۔ کوئی نہیں، اگے لیڈیز آ جاؤ۔ ایہہ جناب تہاڈے گاؤں چ آ گئے آں اسی۔ ایہہ شہباز کھوکھر صاحب دی حویلی تہانوں وکھائی اے۔ اللہ تعالیٰ ایہناں نوں زندگی دیوے، بہت ای پیار والے جی نیں۔ کافی عرصہ توں میری ایہناں دی جان پچھان اے۔ جدوں میں ایتھے چکن دی دکان رکھی سی، ستار بٹ the دکان اے، اودوں دے میرے دوست نیں۔ ایہہ جناب ویکھو اپنے پنڈ دیاں خوبصورت کوٹھیاں۔ یورپاں چوں کمائیاں کر کے تے ایتھے کوٹھیاں بنائیاں نیں تساں۔ بنا کے فیر واپس ٹر گئے او یورپاں چ۔ استاد بالی، ایہہ اوہناں چکن شاپ ایتھے بنائی آ کے نویں لاہور چ۔ ایہہ جناب ویکھو، ایدھروں لو جی ویو۔ ایدھروں پالن شالن۔ ہاں جی، ایدھر کرو جی، بالی والے۔ نہیں، نہیں، میرے ول نہ کرو، تسی بلے ول ای کرو۔ ہاں جی، جامع مسجد دے کول آ گئے آں۔ چاچے اسلم دی دکان جیہڑی اے، کریانہ سٹور، اوہ بند پئی اے۔ اسلم کریانہ سٹور بند اے۔ ایہہ جناب ویکھ لو، اسی آ گئے آں تہاڈے پنڈ دی جامع مسجد دے اگے۔ سارے بنوا لو بھائی اپنی اپنی۔ جناب تہاڈے پنڈ دے بچے نیں، کوئی کھوکھراں دے نیں، کوئی بٹاں دے نیں، تے اک ایدے بٹ کھوکھر جا رہیا جے، میرا کلاس فیلو جے، صابر حسین۔ نہیں یار، مہربانی۔ جناب، ایہہ ساڈے کھوکھر صاحب، صابر صاحب نیں، میرے دوست نیں، میرے کلاس فیلو نیں۔ گورنمنٹ سلوکی سکول وچ اسی دوویں پڑھدے رہے آں۔ اج کل مزدوری کر رہے نیں ساڈے۔ ایہہ جناب نواں لاہور تہاڈا، ایہہ جامع مسجد اے۔ یقین کرو، جس ایہہ مسجد نہیں ویکھی، اس کجھ وی نہیں ویکھیا۔ ٹھیک اے، بڑے پیار نال دوستاں ایہدے تے روپیہ لایا۔ ایہہ ویکھو جناب، اگر کوئی ساڈے علاقے چ خوبصورت مسجد اے تے اوہ جناب ایہہ نویں لاہور دی اے۔ جس ایہہ مسجد نہیں ویکھی، اس کجھ وی نہیں ویکھیا۔ ایس علاقے دی بہت ای خوبصورت مسجد اے۔ اگے وی تہانوں تقریباً دو تناں پنڈاں دا وزٹ کیتا اے، وکھائیاں نیں مسجداں، لیکن سب نالوں بہترین کم اللہ دے گھر دا کسے کروایا تے ایہہ لوکاں کروایا۔ ویکھو جناب۔ ماشاءاللہ۔ ایہہ جناب دو منزلاں نیں ایہدیاں، اک تھلے وے، اک اے اسی اتے والی منزل تے۔ ایہہ باقی ساڈے جناب چٹھہ صاحب تہانوں وکھاندے نیں نویں لاہور دی جامع مسجد۔ بہت ای پیار نال جی ایہہ اللہ تعالیٰ دا گھر بنایا گیا تے بہت ای شاندار پتھر لگے نیں ایہدے تے، سنگ مرمر لگے آ، ہور وی قیمتی پتھر جیہڑا سی ایہناں لائے آ۔ ایہہ جناب ویکھو۔ سرکار دا روضہ مبارک۔ ایہہ جناب نبی پاک دا روضہ اے نا، بہت ای اچھے طریقے نال اندر پتھراں تے پتھر لائے نیں، پتھراں نال ڈیزائننگ ہوئی اے۔ ایہہ جناب ویکھ لو۔ ایہناں جناب جنہاں اپنے گھراں تے لایا اے پیسہ، جنہاں اپنیاں کوٹھیاں تے لایا اے، مکاناں تے لایا، اودوں زیادہ ایہناں اللہ تعالیٰ دے گھر تے اپنی مسجد تے لایا۔ ماشاءاللہ جی۔ ایتھے جناب آ ویکھو جناب، بہت ہی شاندار مسجد بنا دتی ایہناں لوکاں۔ تے اللہ کرے اوہ جس حساب نال مسجد بنی، اونج نمازی وی آؤن۔ مسجد تے بنا لینے آں اسیں۔ کھوکھر صاحب، ایہہ کافی عرصہ باہر وی رہے نیں، یورپ سارا ویکھ آئے نیں تقریباً، تے ہن اپنے پنڈ آئے نیں۔ تے ایہناں فش فارمنگ نال ہی ایہناں دا تعلق ہے۔ کدی تہانوں ایہناں دی ہیچری تے وی لے چلاں گے، وزٹ کراں گے۔ ہاں، بالکل۔ تہاڈے پنڈ دے تے ساڈے ویر نیں، چاچا جی محمد رفیق بٹ صاحب دے صاحبزادے نیں، اللہ تعالیٰ اوہناں نوں جنت وچ جگہ عطا فرمائے۔ تے اوہ چاچے میرے دا منڈا پراں پراں چادر دے اوہلے منہ لکاندا پھردا اے۔ کٹ لگ گیا جے کولوں بگانے آ گئے۔ ایہہ شاہ وکھاؤ جی، حاجی صاحب دی شاہ۔ ایہہ جناب ساڈے حاجی تصور اقبال، ایہناں ایتھے آ کے شاپ بنائی اے۔ ایہہ میرا بھرا جے وڈا، تے ایہدے ول تسیں دھیان کریا جے، باہروں کال کریا جے ایہناں بٹاں نوں۔ باہر جیہڑے رہندے ہو نا بٹ، یورپاں چوں زیادہ تسیں وی اس ٹائم موجاں کردے پئے او، گھر فون کریا جے گوشت ایتھوں لین۔ آہ ویکھو جناب، اپنے پنڈ دے گلیاں بازار۔ جھنگ ساز بڑی بڑی دور جا کے، اٹک، راولپنڈی، خوشاب، سرگودھا، گوجرانوالہ، وزیرآباد، کوئی تھاں نہیں چھڈی ایہناں جتھے اپنے ایہہ رنگ دا کم نہیں کردے جا کے، ٹھیک ہے۔ تے بڑی مشکل نال ایہناں کول ٹائم لبھدا ہے۔ اج زیارت کرو ایہناں دی وی۔ اچانک ہی ساڈے قابو آ گئے۔ اچانک ہی ساڈے قابو آ گئے نیں۔ ایہہ چاچا اسیں تے جناب بٹ صاحب دے گھر لگے نیں۔ شاید بٹ، فقیر بٹ صاحب دے گھر ایہہ لگے نیں رنگ کرن۔ ایہہ ویکھو ہن، انج دیاں ہستیاں۔ قاسم صاحب نے ساڈے اوہنوں وی بلاؤ جی۔ کیہنوں؟ بلی نوں بلاؤ۔ کیہنوں؟ بلی نوں بلاؤ۔ ایہدا ایہہ بھائی ایہدے سامنے آؤ۔ ایہہ نال ایہناں ہیلپر رکھے آ۔ شاگرد آ۔ ایہہ شاگرد نیں۔ قاسم صاحب ایہناں دا ناں ہے، قاسم علی، مزدوری کردے نیں۔ ایہہ ویکھو جناب۔ ایہہ جناب عابد صاحب بانسری دا وی شوق رکھدے نیں۔ ایہہ بڑا شوق رکھدے نیں۔ ہے جے کول تے سنا دیو۔ نہیں، ہن کوئی نہیں ہے جناب، اگلی ویڈیو تے انشاءاللہ تہانوں سناں دے۔ بس میرا بنا۔ میاں صاحب دا کلام وی سناں دے تے جو تسیں آکھو تے ونجلی وی سناں۔ ٹھیک ہے۔ اکھاں نال ویکھ لو، باہر کم ہویا۔ کامیاب کرے۔ شاہد بٹ the مکان اے، رنگ کر رہے نیں۔ توقیر بٹ، شاہد بٹ، واحد بٹ جیہڑے جرمن اس ٹائم، واحد بٹ صاحب تہاڈے لگے نیں رنگ کرن۔ تے فون کرو گھر چاچے شبیر نوں کہ چاہ شاہ جیہڑی ایہنوں رج دے آ لنگر۔ نہیں، نہیں، بڑا لنگر۔ ککڑ the very جے پورا۔ بڑی گل ہے جی۔ آ جناب، اسیں آ گئے ہن تہاڈے جتھے سائیں بشیر سرکار دے دربار نوں راہ جاندا ہے۔ ایہہ ویکھو۔ واپسی بنانے آ کے۔ گڈی نوں تیل تول مار۔ گڈی توں بعد بال۔ چاچا جی محمد رفیق بٹ صاحب دے کریانے چ آ گئے ہن، تہاڈے پنڈ دا جیہڑا مشہور کریانہ ہے۔ ایہہ ویکھو جناب۔ السلام علیکم۔ آپ بیٹھے نیں، ایہہ ویکھو جناب، ہر چیز ایتھوں لبھ جاندی ہے۔ باہر ہے علی پور ریٹ تے، لیز، چپساں نیں، پاپڑ نیں، کریم رول نیں، مکمل ہر چیز۔ پیسٹریاں نیں، ہور کافی سارا سامان پیا تے دکان وی ماشاءاللہ بڑی خوبصورت۔ صفائی دا بہت خاص ایہناں نے دھیان رکھیا صفائی ول۔ انٹرنیشنل لیول دی دکان ہے۔ آ ویکھ لو، شیشے شوشے لگے ہوئے، سبزیاں جالی دے اندر پئیاں نیں۔ ایہہ ویکھو جناب، ایہہ بچیاں ول وی وکھا لو، ایہناں دے پیو ویکھن باہر دیاں ملکاں دے مکاناں ول۔ دکان تے ہن اوتھے مروائی نہ ساں چاچے نثار کول۔ لیڈیز بیٹھی ہے۔ آ جناب بٹ صاحب اپنے مکان دے اگے لے آندے ہن مستری، ایہہ وی واڑ بیٹھے نیں۔ بس ہن آہندے نیں پئی ساڈے مستریاں نوں نہ کجھ وی آکھیا جے، کم ماشاءاللہ بڑا چنگا پئے کردے نیں، بڑا سپیڈ نال۔ ایتھے ایہنوں کھلاریا جی۔ آ جناب ڈپٹی چنگڑ آ گیا جی۔ ایہہ ڈپٹی چنگڑ جے۔ ایہہ ویکھو، ایہہ اپنا بھرا ہے چاچے فخر دین دا، مہاجر دا منڈا، ڈپٹی ندیم۔ تے ایہہ آیا سی ایتھے کوئی سواریاں لے کے، تے اساں آکھیا پنڈ تے لبھدا نہیں۔ اللہ تعالیٰ ایہناں دے نصیب کرے، ایہناں نوں رہنا ایہدے چ۔ اپنے پنڈ نویں لاہور دے بہترین ویو ویکھ لو، پنڈاں دے نظارے کر لو۔ ہاں جی، پیدل نظارے کرا دتے نیں تہانوں ٹر کے۔ لیکن ہن اک ریکویسٹ ہے تہاڈے اگے کہ ساڈا چینل عمر چٹھہ 0786 نوں سبسکرائب کر دیو، لائک کر دیو تے شیئر کر دیو تے بیل وی وجا دیا جے، تاں کہ ساڈی آؤن والیاں ویڈیو تہاڈے کول چھیتی توں چھیتی پہنچ سکن۔ تے اپنا پنڈ ویکھ لو، جنے یورپاں چ ہوندے ہو، کھوکھر تے بٹ سارے۔ بنا لینے، ہن ختم کر دیواں بس، گھنٹے دی ہو گئی ہن۔ جاندی وار اوہ بس اوہ بلو باقا دا تھوڑا جیہا وکھا کے تے بس۔ موسم ایڈا پیارا بنیا۔ ہاں، ماشاءاللہ جی، بہت ہی پیارا موسم ہے۔ ایہہ جناب اگے آ جیہڑی سڑک جا رہی جے، ایہہ علی پور جا رہی ہے، برج، علی پور، منچر تے اگانہہ گوجرانوالے نوں ٹر جاندی۔ ہاں، لاہور اگوں کراچی۔ اگوں جدھر مرضی لے جاؤ۔ آپ جانا جے سڑک۔ سڑک ایتھے ہی رہنا۔ ایدھر آؤ وقاص بٹ صاحب، سامنے ہو۔ ایہہ جناب اسی وقاص بٹ صاحب دی رہائش جیہڑی ہے، ایہہ بن رہی ہے۔ تے ایہناں نال ساڈا بڑا پیار ہے، ساڈے چٹھہ صاحب نال باہر رہے نیں تے چاہ شاہ ایہناں سانوں پیائی ہے، بسکٹ وی کھلائے نیں۔ تے ایہناں دی پیار، ایہناں دا محبت پیار سانوں ایتھے لے آیا اتے چھت تے کہ ایہناں نوں جا کے اتے مل گئے تھوڑا۔ بٹ صاحب، نکیاں نوں لیاؤ ذرا، اوہدے پاپا یورپ ہوندے نیں، ذرا اوہناں دی۔ پاپا دا آیا۔ چلو، سن لینا وی ضروری ہے۔ ہفتے بعد؟ اچھا، اینی لیٹ؟ اچھا۔ اوہ تھلے ذرا چیک کرو ہاں، نظارے نویں لاہور دے۔ ہاں۔ موسم وی بنیا چنگا، بدل شدل۔ ہاں جی، سفیان بٹ صاحب آ گئے نیں اتے۔ فون چھڈے نیں اوہناں۔ ادھر آ، سائیڈ پر آ۔ ہاں جی بٹ صاحب، ادھر ہو نا ذرا، نعت تے سناؤ اک۔ چل کوئی سنا نہیں پہلے۔ نعت سناؤ نا۔ او خیر، ایہہ کال چلے تے توں سنا۔ ایہہ تیری او ٹی وی چ آوے گی یار، ٹی وی چ۔ چل جلدی کر۔ خیر، ایہہ پاپا سندے پئے نیں، توں ادھر ویکھ پہلے۔ پاپا آپ کو لائیو دیکھیں گے ادھر سے۔ پاپا ہی دیکھو، پاپا دیکھ رہے ہیں ادھر۔ لائیو دیکھ رہے ہیں آپ کو، ادھر دیکھ رہے ہیں۔ کیا کریں اک منٹ۔ سناؤ جی۔ چل۔ شاباش۔ تیرے صدقے میں آقا، سارے جہاں کو دین ملا، بے دینوں نے کلمہ پڑھا، لا الہ الا اللہ، حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ، لا الہ الا اللہ۔ بتخانے جب گھر آئے، کہنے لگی میں لوں کیا خدا، لا الہ الا اللہ۔ بہن نے جب قرآن پڑھا، سمت کلام پاک خدا، دل عمر کا بول اٹھا، لا الہ الا اللہ، حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ۔ چل ٹھیک۔ چلو صحیح اے۔ اپنا ناں وی دس دے تیرا۔ ناں کی تیرا؟ ناں دس نا۔ میرا نام محمد سفیان ہے۔ اچھا۔ پاپا کو بائے بائے کر دو۔ پاپا دا وی ناں دس۔ پاپا کا نام لے کر بائے بائے کر دو۔ ہاں، میرے پاپا کا نام ہے۔ میرے پاپا کا نام محبوب بٹ۔ ادھر کال چلدی پئی اے نا، تاں تھوڑا جیہا۔ چھوڑ۔ میرے یار اپنے ہی ناں بھل گئے۔ چل گل کر ہن پاپا نال۔ آ آئے نیں اوہ تاں خبراں والے، جیو والے۔ آ ٹی وی تے ویکھیا۔ اور آؤ بھا نذیر the interview لئیے۔ مستریاں دا اک شعر سناؤ نا ایہناں نوں۔ سن لین دے، کیوں مروانے مستری؟ بھا ہوراں دی فوٹو لؤ جی، بیلچے سمیت۔ ذرا نیڑے جا کے۔ شعر وی ہو جائے نا نال۔ شعر آپے سنا لین دے۔ شعر، ٹھنڈ بڑی اے، کتھے سنانے؟ کلفی جناب، شعر۔ آئی بھا نذیر صاحب نے بیلچہ ہتھ چ پھڑیا نیں تے اسی دور ہی کھلوتے آں، متے ساڈے سر چ مار دین۔ ہے اکے نیں، 4 the time نہیں ہوندا پیا چھٹی دا۔ ویکھیا جی، آہ جناب میرے دوست، میرا بھرا، یقین کرو انج ہی جیویں سکا بھرا اے میرا۔ میری طرفوں سب بھراواں نوں السلام علیکم، جیہڑے بیرون ملک نیں۔ ہاں۔ سب نوں السلام علیکم اور بہت بہت پیار۔ ہاں، ایہہ شاہد بٹ صاحب نیں۔ ٹھیک اے جی، مہربانی۔ اتے ہی رکھیا اے، سامنے ذرا گیٹ ول ہونا میں۔ روپیہ دتا وی اے تے ایہہ وی نندا چھڈی۔ کوئی نہ۔ ہاں۔ واحد بٹ نوں سلام کر دے، طاہر بٹ نوں سلام کر دیو۔ بالکل جی، سارے جنہاں تہانوں ایہہ جناب، ایہہ جیہڑا رنگ ہویا، ایہہ لگے جے مزدور۔ ایدھر نیڑے ہووو۔ واحد بٹ نوں سلام کر دیو تے طاہر بٹ نوں، جنہاں تہانوں پیسے دینے نیں، ایہنوں کیوں سلام کردے او؟ نہیں نہیں جی، ایہہ ساریاں نوں سلام اے۔ اوہناں نوں سلام کرو اک واری۔ عمر صاحب دے چینل نوں سلام۔ عمر صاحب دے، مہربانی جناب کرو۔